اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں اپنے برادر اصغر حضرت مولانا قاری ابو بکر عبدالکریم صاحب کو کہ وہ تشریف لائیں اور نعت رسول مقبول پیش کریں۔ اول حمد ثنا الہی تے جو مالک ہے ہر دام اس دا نام پکارن والا اس دا نام پکارن والا کس میدان چ نہیں ہر دام جس رستے تو سنت دی مہکی آوے اس رستے تے چلنا چاہیدا تے جڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا کتاب و سنت دے رنگی اندر اپنا تن من رنگنا چاہیدا جگ رس دا یارو رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا اللہ والے لوگانوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ والے لوگانوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے محمدیہ حدیث پہنچاندے رہانگے محمدیہ حدیث پہنچاندے رہانگے اللہ کلا مشکلہ آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ جنہ دیاں مشکلیں اللہ حل کردہ وہ بولے گا کچے پکے عقیدے والا نہیں پکے عقیدے والا بولے گا اللہ کلا مشکلہ آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ پیغام سارے جگ نو پیغام سارے جگ نو پہنچاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ والے لوگانوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے توجہ کریں عبادت ایک رب دی طریقہ نبی دا سمجھ لگے تو سبحان اللہ کہنا ورنہ کوئی زبردستی نہیں عبادت ایک رب دی طریقہ نبی دا خسوائے حسنہ سلیقہ نبی دا عبادت ایک رب دی طریقہ نبی دا حسوائے حسنہ سلیقہ نبی دا غیر شرعی کمتوں ہٹاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ والے لوگانوں
نو بلاندے رواںگے توحید ہاں توحید سناندے رواںگے توحید ہاں توحید سناندے رواںگے میری طرف توجہ کرے آجے جملہ سمجھ لگے تے سبحان اللہ کے آجے دو عیداں حضور دسیاں رب نے جو دسیاں ضرور دسیاں دو عیداں حضور دسیاں رب نے جو دسیاں ضرور دسیاں منائیاں جی میں آقا نے پڑھائیاں جی میں آقا نے منائیاں جی میں صحابہ نے مناندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے اللہ وال لوکاں نو بلاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے ہر نبی امت نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے ہر نبی امت نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے پھلیاں نو سدھے رائے پاندے رواںگے توحیدیاں توحید سناندے رواںگے شان رب العالمین تے چاند اشعار سنیں اللہ دا دتا رزق کھانے والے خیراتاں تے غیراں دا نام لانے والے شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ او نعمتاں دے وے ہزاراں تے اللہ سنے تیریاں جے پکاراں تے اللہ کرے ہر قسم دی مہربانی تے اللہ او پھر بھی او دے ولو رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پروئی کنے جڑے نے اکھیاں چے انمول موتی متھا چن برگا تے تلوار ابرو کس نے سوارے نے رخسار ابرو بنا سکتا کوئی نی اکھ نک نہ کنا اے مولا دیا مہربانیاں چنا ٹھنڈے دل غور تے دست مینو اے ہاتھ پیر کنے عطا کیتے تینو اے زباں بولن لئی کنے دیتی میاں پیا گلنا کرداں ٹکے ٹکے دیاں قدرت والو جے ایک اکھ ہو جاوے کانی او دنیا دے پیراں دی بن جاوے ڈانی او دنیا دے پیراں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا تے زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہیں سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا بھی کوئی بنا بھی دے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنا من والا پھر بھی قیمت لوے گا او جنہیں تینوں سب کچھ او بندیا او جنہیں تینوں سب کچھ مخت وچ عطایا تو احسان او دے دکی مل پایا السلام علیکم ماشاءاللہ یہ تھے برادر اصغر حضرت مولانا قاری ابو بکر عبدالکریم صاحب
حضرت مولانا ابو بکر فاروقی حافظہ تعالی ان کا یہ آرڈر بھی ہے، اور ویسے بھی میں محسوس کر رہا تھا کہ یہ جو ادھر والی سائڈ پر بھائی بیٹھے ہیں اس سامنے تشریف لے آئیں، بڑی مؤدبانہ گزارش ہے۔ ہمارے بڑے بڑے شیوخ بیٹھے ہیں، انہوں نے کہا تھا نام نہیں لینا، لیکن پھر بھی گزارش کرتا ہوں تشریف لیں۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دینے جا رہا ہوں۔ بہت سے میرے بھائیوں کی فرمائش بھی ہے کہ اس بھائی کو موقع دیا جائے، اور میری دلی خواہش بھی تھی کہ کبھی کوئی موقع آئے اور کانفرنس ہو اور اپنے بھائی کو میں خطاب کے لیے دعوت دوں۔ میری مراد حضرت مولانا احمد جمیل چھتوی صاحب ہمارے تمام معزز مہمانان گرامی تشریف لا چکے ہیں۔ الحمدللہ قاری احمد صاحب بھی پہنچ چکے ہیں، اور عباس سمدانی صاحب بھی تشریف لا چکے ہیں۔ انشاءاللہ ان کے متصل بعد ان کا خطابات ہوں گے۔ اب میں نعت رسول مقبول کے لیے دعوت دیتا ہوں جامعہ سلفیہ کی پہلی کلاس کے طالب علم ضیاء الرحمن فاروقی صاحب کو کہ وہ تشریف لائیں اور آپ کے سامنے نعت رسول مقبول پیش فرمائیں۔ حضرات، میں نے مولانا عبد المنان صاحب کے حکم سے مہمانان گرامی کا شکریہ ادا کیا۔ مجھ سے صاحب ہوا کہ میں مبلغ اسلام حضرت مولانا محمد ابو بکر جمیل حفظہ اللہ کا نام میں بھول گیا، معذرت خواہ بھی ہوں۔ ناظم تبلیغ ہے ہماری مرکزی جمعیت الحدیث فیصل آباد کے، تو میں ان کو بھی دل کی گہرائیوں سے تشریف لانے پر ان کا شکریہ ادا کرتا ہوں، اور ان کے لیے دعا گو ہوں کہ اللہ تعالیٰ ان کی سایہ جمیلہ کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب دیو دل جمی دے نال۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے۔ نبی دا مصلا او سونا مغلا گناہگار کھیاں نو رج کے بکھا دے۔ گناہگار کھیاں نو رج کے بکھا دے۔ تیرا گرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بولا لے۔ تیرا گرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بولا لے۔ میں ویکھاں نظارہ تے حرم دا چوبارہ، مینوں حجر اسود دے بوسے کرا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے۔ میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، میں سجدے چ پے کے تے تینوں مناواں۔ میں سجدے چ پے کے تے تینوں مناواں۔ میری آس مولا کر معاف مولا، میرے سارے عیباں تے پردے تو پا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے۔ رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ سحری کراں نال افطاری ویلے، سحری کراں نال افطاری ویلے، کھجوراں تے زمزم تو رج کے پلا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے۔ روزے وچ لیٹے نرل یار جیڑے، او نوکھے جگانوں سیوں پیار تیرے۔ روزے وچ
लेटे निरल यार जेड़े अनोखे जगानों से ओ प्यार तेरे वफादार यारा ते हुबदार प्यारा वफादार यारा ते हुबदार प्यारा ख्वाबां च सानू तू मुखड़े वखा दे ख्वाबां च सानू तू मुखड़े वखा दे है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला तू मैनू सजदे करा दे। अस्सलाम वालेकुम। आज का ये अजीम शान प्रोग्राम बक़ियतुस सलफ़ फ़ज़ीलतुल शेख हज़रत मौलाना अब्दुल हक नूरपुरी साहिब की ज़ेर निगरानी इनेकाद पज़ीर है। दुआ कीजिए अल्लाह ताला इनकी ज़िंदगी में बरकत फ़रमाए और उनका साया हमारे सरों पर तादेर कायम दायम फ़रमाए। जामिया सल्फ़िया के कई नौजवानों ने मुझे कहा था कि यार इस प्रोग्राम पर हमने कुछ नात पढ़नी है। मैंने उनसे ये वादा किया है इंशाअल्लाह ईद उल फितर के बाद आइंदा साल सिर्फ जामिया सल्फ़िया के स्टूडेंट का एक प्रोग्राम रखेंगे। और अब फ़ज़ीलतुल शेख की इजाज़त से आखिरी नात मैं पढ़ने के लिए दावत देता हूँ जामिया सल्फ़िया के तालिब इल्म मोहम्मद इकराम बेहज़ाद को कि वो तशरीफ़ लाएँ और उसके बाद इंशाअल्लाह शेख मोहतरम का खिताब होगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मेरे आका दी ज़ात ऐसी जिथे ज़ातां दा एंड होंदा ए। मेरे आका दी ज़ात ऐसी जिथे ज़ातां दा एंड होंदा ए। जिथे कोले पैगंबर है उथे बातां दा एंड होंदा ए। जिथे कोले पैगंबर है उथे बातां दा एंड होंदा ए। शबे मेराज जद आका चल फलकां तो पार गए। शबे मेराज जद आका चल फलकां तो पार गए। शबे मेराज जद आका चल फलकां तो पार गए। शबे मेराज भी ऐसी जिथे रातां दा एंड होंदा ए। कह दियो सुभान अल्लाह। शबे मेराज भी ऐसी जिथे रातां दा एंड होंदा ए। सुबहानी भी लिखदा ए तारीफ मुहम्मद नू। सुबहानी भी लिखदा ए तारीफे मुहम्मद नू। सुबहानी भी लिखदा ए तारीफे मुहम्मद नू। जिवें तारीफ रब लिखियां जिवें तारीफ रब लिखियां उथे नातां दा एंड होंदा ए। मेरे आका दी ज़ात ऐसी जिथे ज़ातां दा एंड होंदा ए। नबी आदम तो ईसा तक नबी सारे जमा होए।
نبی آدم تو عیسیٰ تک نبی سارے جمع ہوئے، نبی آدم تو عیسیٰ تک نبی سارے جمع ہوئے، جتھے رب دا سجن ہووے، جتھے رب دا سجن ہووے، ملاقاتاں دا اینڈ ہوندے، میرے آقا دی ذات ایسی جتھے ذاتاں دا اینڈ ہوندے، جتھے کولے پیغمبر گئے اتھے باتاں دا اینڈ ہوندے۔ ماشاءاللہ آج کے اس پروگرام کے انعقاد میں جن جن احباب نے تعاون کیا ہے، خصوصاً رضوان رحمانی صاحب، اسد کمبو بھائی، اور جتنے بھی تعاون جن کا نام نہیں بھی لے سکتا، اللہ تعالیٰ ان کی زندگیوں میں عمل میں برکت عطا فرمائے۔ ابھی ایک دوست فرما رہا تھا کہ یار پچھلے سال بھی اکتوبر میں کانفرنس ہوئی تھی، جمیل اجمل گرایا صاحب آئے تھے، بڑا مزہ آیا تھا، لیکن اس دفعہ تابع جامعہ کے طلباء آئے تھے، اس دفعہ بھی آئے ہیں لیکن مزہ نہیں آیا۔ میں نے کہا جامعہ کا بیٹا آ گیا ہے، انشاءاللہ خود ہی جگہ لے گا انہیں۔